تیرے لاہور شہر دے اندر وحدت امت دے نام تے کانفرنس کیتی گئی. اس کانفرنس دے اندر حضرت صدیق اکبر دے بارے بکواس کیتی گئی. سنو لاہوریو، اللہ دی قسم صحابہ دی عزت دا مسئلے، صحابہ دے ناموس دا مسئلے، صحابہ دی عظمت دا مسئلے، او کوئی بھی صحابہ دے بارے بکواس کرے اسی برداشت نہیں کر سکتے. صحابہ دی عزت دا دفاع کران گے، صحابہ دی عظمت دا دفاع کران گے، صحابہ دی عظمت دے عزت دے جھنڈے لہراواں گے جب تک زندہ رہاں گے. صحابہ دی عزت دے عظمت دی گل کرتے رہاں گے. کہندے نے چپ کر جو پاکستان دے امن دا مسئلے، پاکستان دے اندر بدامنی پھیلدی ہے، اور میں کہنا صحابہ دی عزت دا دفاع کر لگیا بدامنی نہیں پھیلدی. او انہاں نوں روکو جڑے صحابہ دی عظمت دے بارے گل کرتے ہیں، صحابہ دے ایمان دے بارے گل کرتے ہیں. سانو ایسا امن نہیں چاہیے جس امن دے اندر صدیق دی صداقت محفوظ نہ ہو. سانو ایسا امن نہیں چاہیے جس امن دے اندر حضرت عمر دی عدالت محفوظ نہ ہو. ایسا امن نہیں چاہیے جس امن دے اندر حضرت عثمان دا حیا محفوظ نہ ہو. ایسا امن نہیں چاہیے جس امن دے اندر حضرت علی دی جرأت محفوظ نہ ہو. ایسا امن نہیں چاہیے جس امن دے اندر ماں عائشہ دی عزت اور دوپٹے دی عزت محفوظ نہ ہو. یاد رکھیے زندہ رہاں گے صحابہ دی عزت دے عظمت دا جھنڈا اٹھا کے زندہ رہاں گے، مراں گے صحابہ دی عزت دے عظمت دا دفاع کرتے ہوئے مراں گے. تیار ہو؟ صحابہ دی عظمت دا دفاع کرنے واسطے تیار ہو؟